اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ آ محبوب کریم علیہ الصلوۃ والسلام تسی ساری کائنات واسطے نبی یا ایھا الناس انی رسول اللہ علیکم جمیعا فرمایا میں ساری انسانیت واسطے اللہ دا رسول بن کے آیا ہوں جڑی جڑی چیز دا او خدا ہے ہر اس چیز دا مالک تے او دا محبوب تے او دا نبی بن کے میرا تے تہاڈا رسول آیا ہے نبی انسانیت دے نبی بن کے آئے تے کملی والا او وی جڑا نبیاں دا وی نبی بن کے آیا ہے بلکہ اللہ نے فرمایا محمد رسول اللہ فرمایا اے جگ والیاں دا وی رسول اے تے رب دا وی رسول اے اور نے دی والی صلی اللہ علیہ وسلم جدو مکہ مکرمہ دے اندر اعلان نبوت فرمایا تے لوگ حضور علیہ الصلوۃ والسلام دا کلمہ پہ پڑھ دے نے کفر دے پتھے تے شکن پہ گئے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبلیغ پہ فرما دے تے کتنا اخلاق دا اثر ہے کہ لوگ سرور کائنات دی غلامیاں پہ کر دے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ سوجے بے رومی برگے سرکار دو عالم دا کلمہ پڑھ چکے کفار عباد ہر وقت تنگ کر رہی کہ اگر اس قدر روز لوگ محمد دا کلمہ پڑھن گے ساری دنیا دے اندر اسلام ہی نہ کتنے پھیل جاوے ابو جان لو بڑی فکر ہے اپنی بیٹھ وچ بٹھا کے دار ارکم دے اندر بٹھا کے نوجوانوں دار دوا دے اندر ایک میٹنگ پہ کر دینے کہ آؤ سرور کائنات صلی اللہ علیہ وسلم نو مٹان واسطے کو مشورہ کر گئے کافر پہ مشورہ کر دینے ابو جان سارے دا سردار ہے کوئی کہنے لگا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو قتل کر دیو کوئی کہہ رہے قیدی بنا لو کوئی کہنے لگا کہ ملک ملک پتر کر دیو سارے اپنا اپنا مشورہ کے دے دے ابو جال کہنے لگا کہ جنہ محمد صلی اللہ علیہ وسلم نو قتل کرے گئے میں انہوں 100 اونٹ یا 300 اونٹ سرخ رکھ دے دے مانگا حضرین محتشم انعام رکھ دیتا گیا کہ جڑا کملی والے آقا علیہ الصلوۃ والسلام نو معاذ اللہ قتل کرے گا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اسے ہی میٹنگ دے اندر بیٹھے اٹھ کے کھڑے ہو گئے تے فرما لگے ابو جال اپنی گل تے پکا رہوں تے تو ایتھے ہی بیٹھ میں ہونے محمد اسکر لے کے آیا ہوں آپ اسے مجلس دے اندر وعدہ کر کے اٹھنا چاہ رہے ہیں تو آباد ہی اے مازاگ دے نینہ والے تیرا راکھا تے میں ہوں واللہ یاسمک من الناس اللہ رب العزت نے اپنے محبوب کریم علیہ الصلوۃ والسلام دیا حفاظت دا آپ انتظام کیتا واللہ خیر الحافظ آپ ہی پہ میٹنگ کر دے محمد رو قتل کر دے اللہ اپنے یار دیا حفاظت دے ذمے پہ لیندا اے ہن نگاہ مصطفیٰ نے سارے مکے دا تجزیہ کیا جائزہ لے کے نہ حضور نے ویکھیا کہ مکے دے اندر دو ہی بندے نے جڑے چودھری تے ڈنڈے سوٹے والے نے ایک ابو جہل تے ایک عمر فاروق اے دو نے جنہ کول سارا مکہ ڈردا اے ہن خیال محبوب کی اے کہ اینا دوواں وچوں ایک آ جائے ابو جہل دا نام عبر بن حشام اے ادا نام عمر ابن خطاب اے ادھی رات ویلے سرور کائنات نے سجدے چ سر رکھیا اے سر رکھیا اے کملی والے دعا پہ کر دینے اللہم اید الاسلام ابی عمر ابن الخطاب او عمر ابن الحشام کون ہے دیوالی پہ عرض کر دینے نیلی چھت والے آو اسلام نو عزت دینی آو یا عمر دے دے یا عمر دے دے
ادھر حضور علیہ الصلوۃ والسلام نے دعا مانگی ادھر حاضری دے محتشم عمر فاروق رضی اللہ تعالی عنہ جی کفار دے وچ بیٹھ کے نہ تے کملی والے دے قتل دا معاد اللہ پروگرام پہ بنا دین تے سرور کائنات دعا پہ مانگ دین ایک رات دوسری رات تیسری رات گزر کے سرکار نے دعا کر دیا عمر فاروق کفار دی میٹنگ وچ نکلے ننگی تلوار ہاتھ وچ سرور کائنات صلی اللہ علیہ وسلم نو ڈھونڈ دے آ رہے قبلی والے آقا علیہ السلام دے صحابی حضرت نعیم دی ملاقات ہوئی راہ وچ پوچھ دے نے دس عمر اج کدے گھر جا رہے ہیں اج کدی موت دا ویلا آ گیا ہے عمر فرمان لگے کہن لگے ہٹ جا اج مسلماناں دے نبی دی خیر کوئی نہیں نہ مسلماناں دے نبی محمد دا سر لین جا رہے ہیں حضرت نعیم نے بھی قبلی والے دا کلمہ پڑھ لیا ہے جا پہلے اپنے گھر دی خبر لے نبی دا عشق تے کلمہ تیرے ویڑے پہنچ گیا حیران ہو کے پوچھا او کون ہے میرے گھر جنہیں نبی دا کلمہ پڑھ لیا حضرت نعیم فرمان لگے جا اپنے گھر جا کے پتہ کر تیری بہن تے تیرے بہنوئی نے محمد دا کلمہ پڑھ لیا ہے پہلے انہاں دا علاج کر تے پھر محمد والے آویں ہن عمر فاروق رضی اللہ تعالی عنہ سرکار دو عالم ول جاندے جاندے رخ بدلیا تے ٹر پے اپنی بہن دے گھر وال اپنی بہن دے گھر دے دروازے تے پہنچے نا تے حضرت خباب رضی اللہ تعالی عنہ آپ دی بہن تے آپ دے بہنوئی نو قرآن مجید سکھا رہے تے تلاوت پہ سکھا دے چھپ کے عبادت ہو رہی چھپ کے تبلیغ ہو رہی حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت خباب دی ڈیوٹی لگائی ہے کہ تو حضرت عمر فاروق دی بہن فاطمہ نام سی انہاں نو قرآن مجید دی تلاوت سکھا کے آؤ چھپ کے تبلیغ تلاوت سکھا رہے دروازہ کھڑکایا نا عمر نے تے بہناں تے اپنے پراواں دیاں پیراں دی ٹور پہچان جان جان بہن نو پتہ لگ گیا میرا ویر عمر آیا حضرت خباب نے جلدی جلدی چھپا دیتا تسی چھپ جاؤ عمر فاروق آ گیا حضرت خباب چھپ گئے بیٹھن حضرت خباب رضی اللہ تعالی عنہ چھپ گئے عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اندر آ کے اپنی بہن دے منہ تے تھپڑ ماریا بیل بجن لگی وے ویرا مارنا کیوں ہے فرمان لگے میں سنیا تو محمد دا کلمہ پڑھ لیا ہے تینو ہی چھڑاونے پینو ہی نو ہی تھپڑ ماریا تینو ماری جا رہے نے ماری جا رہے نے کہن لگے دس محمد دا جاون چھڑنا ہی کہ نہیں چھڑنا تین دا خون پیا بگدا ہے واہ کملی والے تیرے عشق تو صدقے جاواں تین کہن لگی بے بیرا جنج نہ مار نہیں مار لے جڑے باپ دا تو پتر میں بھی اوہدی بیٹی ہاں جنہ مار نہیں مار لے عمر فاروق اپنی بہن ماری جا رہے نے پوچھ دے نے دس محمد دا من چھڑنا یا نہیں چھڑنا فرما دیے نہ چھڑا کی کرے گا کہن لگے میں تیری جان کڑ دیواں گا بیٹھ کہن لگی بے بیرا جڑی ماں دا تو دودھ پیتا ہے نویں اسے ماں دا دودھ پیتا ہے کنا مار نہیں مار لے جان لے سکنا ہے ایمان نہیں لے سکنا جان دیواں گی ایمان نہیں دینا بھائی عمر فاروق حیران ہے کہ میں تے گلی وچ نکلا تے مکے دے سارے لوگ رستے بنا دیندے نے خوف تے ڈر نال تے بہن وی میری تے میرے کولوں ڈردی نہیں اتنا ماریا تے بہن کی کہہ رہی ہے جتنا مار نہیں مار لے جنہ مار نہیں مار مار لے مار لے جنہ مار نہیں بیل بول کے گان لگی توڑ دے تو میری گر ہڈیاں سبھی پر دامنے احمد نہ چھوڑوں گی
نبی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں محمد دا دامن نہیں چھڑنا ادھر کملی والے دی دعا دا سرے تے عمر بہنو جے پہ مارنا خون اپنی بہن دا بغدا ویکھنا تے پھر بھی پرا سی ترس آ گیا اپنی بہن نو پوچھن لگے چل میرے کول بیٹھ میرا بہنوئی نو کول بیٹھا لیا بہن روئی جاوے تے فرماتے نے میں جدوں دروازے کھل سان تے مینوں کچھ پڑھن دی آواز آ رہی سی کی پہ پڑھ دے سی بہن نے نا حضرت خباب نو حضور تسی باہر آو آپ آئے نا تے آپ نے فرمایا میرا دینی برائے قرآن سکھا رہے سی عمر فاروق نے پوچھے او کیے بہن کہنے لگی وے ویرا او کلام ہے جڑا اللہ رب العزت اپنے محبوب تے نازل فرمایا اللہ او اپنے محبوب نال گلاں کردے تے پیغام بھیجدے او دا ہی نام قران ہے کائنات دی ہدایت واسطے انسانیت دی ہدایت واسطے اللہ دا کلام او دے محبوب تے نازل ہوندا ہے عمر فاروق رضی اللہ تعالی عنہ بہن نو کہن لگے اچھا ذرا مینوں وی تو قران سنا نا جس قران نے تینوں اتنا مضبوط کر دیتا ہے کہ تو عمر کو بھی نہیں ڈرتی بہن کہنے لگی وے ویرا تو اجے مشرک ہے تے ساڈا قران کہندا انما المشرکون نجس مشرک پلید ہوندے تے قران تے ایڈا پاک کہ لا یمسہ الا المطہرون اس قران نو او ہاتھ ہی نہیں لا سکدا جڑا پاک نہ ہوے تے جا پہلے پاک ہو کے آ وضو کر غسل کر پھر سناواں گے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ گئے جا کے جلدی نال وضو کر کے آئے سنبھل کے بیٹھ گئے سنا قران ہن بہن قران دے اوراق لے کے بیٹھی عمر فاروق سامنے بیٹھے نوجوانوں بہن کی پڑھ دی قران مجید پڑھا میں آیت جڑی عمر فاروق نے سنی بہن قرآن دے ورگے بول کے کہن لگی تو ہے سبحان اللہ انزلنا علیک القرآن لتشقا قرآن دی اجے کی آیت پڑھی اے اے او قرآن اللہ نے قرآن دی شان وچ فرمایا فرمایا لو انزلنا ذل قرآن على جبل لرأيته متصدعا من خشية الله اللہ نے فرما جے قرآن میں پہاڑ تے نازل کردا اللہ دی خشیت نال پارا پارا ہو جاندا او قرآن جڑا پہاڑاں نو ہلا سکدا اے جد عمر فاروق نے اس قرآن دی کی آیت سنی اپنی بہن نو کہن لگے ذرا ٹھہر جا بہن کہن لگی وے ویرا ہویا کی آ اکھیاں چ اتھرو نے روئی جا رہے نے فرمان لگے نہیں بہنے میں عربیاں میری ماں بھی عربی ہے میرا باپ بھی عربی ہے میرا خاندان عربی ہے اے کیڑی بولی وچ پڑھنی ہے بہن کہن لگی وے میرا اے بھی عربی ہے عرض کیتی نہیں بہنا اے تاہا کی ہے نویں عربی آ اس تاہا دی مینوں سمجھ نہیں آئی بہن کہن لگی وے میرا اے تاہا میرے نبی دے متھے دا نام ہے میرے نبی دی پیشانی دا نام ہے عمر دے دل دی دنیا بدل گئی تینو کہن لگے نی بہنے ٹھہر جاؤ کی دی پیشانی تو قرآن شروع ہو دے او سامنے یار ہوے پھر قرآن سنن دا مزہ آوے جے دے متھے تو قرآن شروع ہو دے ہوں تو متھا سامنے ہو پھر قرآن سنن دا سواد آوے گا لے چل جرا اس بار گاہ وچ مینوں وی لے چل جدے متھے دیاں صفتاں رب قرآن وچ کردا ہے جدی تا ہا دی پیشانی ذرا اس پیشانی والے دی بارگاہ چ لے چل کملی والے دی دعا دا اثر ہے
اجابت نے بڑھ کر گلے سے لگایا نوجوان مکہ دا رنگ پیش کر عمر فاروق اپنی بہن حضرت خباب تے اپنے بہنوئی دے نال ٹورے ٹورے دار ارقم ولا رے سرور کائنات صلی اللہ علیہ وسلم تشریف فرما دے صحابہ بیٹھے نے لک چھپ کے تبلیغ تے عبادت ہو رہی دروازہ کھڑکیا صحابہ کرام ڈر گئے اور جلدی جلدی تلواراں پکڑ لیاں کون آئے باروں آواز آئی عمر آئے حضرت امیر حمزہ کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دا شعر حضرت محتشم اسد اللہ و رسول اللہ تے دے رسول دا شعر حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ تلوار لے کے اٹھ کے کھڑے ہو گئے کالیں دیوالی نے ویکھ کے فرمایا چاچا جی کی ہویا جے امیر حمزہ کہن لگے صاحب ڈرو نا کیوں مر چنگی نیت لے کے آیا ہے بچ کے جائے گا یہ بری نیت لے کے آیا ہے جی عمر بچ کے نہیں جائے گا اج امیر حمزہ دی تلوار مقابلہ کرے گی کملی والے نے فرمایا چاچا جی آرام نال بیٹھ جاؤ عمر آیا نہیں میں بلایا عمر فاروق رضی اللہ تعالیٰ نے دروازے آگے کھڑے نے انج کر کے دروازہ کھلے میرے کریم آقا علیہ السلام اٹھ کے کھڑے نے عمر آ کے سرور کائنات کے سامنے بیٹھ گئے اکھیاں چترو نے روئی جا رہے اولاد والی نے ویکھ کے فرمایا عمر کدھر آیا ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا کی دسا سر لین آیا سا سر دے کے چلیا عرض کیتی مدینے والے کلمہ پڑھا دے تیری غلامی کرنے آیا وا میرے آقا نے فرمایا ہویا کیا عرض کیتی سونیا تیرے قرآن دی ایک آیت سن کے آیا وا تیریاں تے شان نہیں پڑیاں نے عرض کیتی کملی والے تین سے اونٹاں دا لالچ لے کے آیا وال آیا سا وعدہ کر کے ابو جان دے نال کہ محمد دا سر لے کے آگا فرمایا ہن کی رات آئی عرض کی دی لینا کی اے سونے آ سر بھی لے